گستاخی دا ایک سلسلہ ہے. کنہ دی گستاخی؟ اللہ دی گستاخی جل شانہ وعم نوالہ وعز برہانہ وظل اعداؤہ. اللہ دی گستاخی، او دے پاک بندیاں دی گستاخی، او دے دین دی گستاخی دا ایک سلسلہ جاری ہے. مسلمانوں غور کرنا. اللہ اکبر و کبیرہ. میں ہن دسنا چاہنا ادھر اساں نبی دے دین اور نبی دے دین دے جڑے وارث شمار ہوندے نے انہاں دے کارٹوناں دا سلسلہ اساں خود چلایا ہے. میری گل تے توجہ ہوے ذرا. تسی ویکھ رہے ہو اخبارات دے اوتے مولویاں دے کارٹون بنے ہوندے. ویکھے جے یا نہیں؟ بولنے نہیں. ویکھے جے نا؟ سیاسی مولوی ہوئے یا مذہبی مولوی ہوئے، مولویاں دے کارٹون ہر اخبار دے متھے تے ہوندے نے. یہ ویکھدے رہے ہو یا نہیں؟ بولو. کسے دا کوئی پیر ہے نورانی میاں، نورانی صاحب دے کارٹون اساں ویکھن لگے ہاں جنہ چیر حضرت جیوندے رہے نے. ایڈے ایڈے غلیظ گندے کارٹون ہر ویکھن والے نوں ویکھ کے ہاسا ہی آتا سی. مولی فضل الرحمان دے سارا یہ تسی ویکھدے رہے ہو کہ نہیں؟ بولدے نہیں. پھر یہ سلسلہ تے جتھے رہا وہ ایک دینی جماعت مذہبی وہ خود نو مذہبی ٹھیکیدار کہندے نے، مبلغ کہندے نے. انہاں نے تبلیغ دین دا نام دے کے تے کارٹون بنائے ہوئے نے مبلغین اپنے آنے. انہاں دا چینل اپنا ہے، اس چینل دے اوتے کارٹون دین پیش کرتے ہیں. تو انہوں نے پوچھا ہے کیوں یہ کرتے ہیں؟ انہوں نے آخیا جی یہ بچے بڑے شوق سے دیکھتے ہیں لہذا ہم نے تبلیغ کا ایک ذریعہ اور طریقہ ایجاد کیا ہے. میں تھوڑے تو پوچھنا سچی دسیا جے ایک کنجر کھاتے دے نال یعنی اس طرح کارٹوناں تے توہین آمیز تے مذاق تے استہزاء دا جڑا طریقہ ہے اگر اے دے نال دین پھیلدا تے میرے خیال دے 1.25 لاکھ نبیاں وچوں کوئی ایک نبی تے میراثی آوندا تاکہ پتہ لگدا کہ دین استہزاء مذاق ٹھٹھے تے کارٹوناں نال بھی پھیلدا ہے، میراثیاں نال بھی پھیلدا ہے. او ایمان نال دس ہر نبی تہذیب، شائستگی، بردباری، پروقار ہون دا ایک پہاڑ بن کے آندا ہے. کوئی نبی تساں بےہودے رنگ وچ نہیں ویکھیا ہونا.
توجہ نہیں فرمائی نے. اصا دے ویکھیا اللہ دے پاک پیغمبراں دے سچے وارث میرے علی ورگے بابے فرید ورگے جنہاں نے دین سونے دا پھیلایا انہاں کبھی مذاق دا پہلو نہیں اپنایا. بولتے نہیں جی. انہاں کارٹوناں نال تبلیغ نہیں کی تھی. او خدا دیا بندیا استہزاء ادھر ویکھ مذاق فلم ڈرامہ سلطان رائی فلم وچ نماز پڑھدا ہے کبھی کسے ویکھ کے نماز نہیں پڑھی. نماز پڑھن والے انہاں لوکاں نو ویکھ کے نماز پڑھدے نے جڑے لوگ نبیاں دی سنت طریقے دے وچ اللہ دے خوف دے اندر نماز پڑھن والے سن. سچی دسیا جے مسلمانوں سلطان رائی دیاں فلماں ویکھ کے کوئی نمازی بنے کیوں؟ فلم دے شروع ہون تو پہلا قرآن دی تلاوت ہوندی یا بانگ ہوندی ویکھ کے تے کوئی نمازی بنے کوئی قرآن پڑھنے والا بنے. بولدے نہیں جی. او خدا دیا بندیا کسی اللہ والے مہذب نو ویکھ کے تے بندہ دین سکھدا ہے. کمینے میراسی تے ڈوم جڑا ہوندا ہے ڈوم دے مذاق تے استہزاء نو ویکھ کے تے دین دی توہین تے ٹھٹھا. او یہودی اپنے دین کو مذاق بناتے تھے بنایا اساں انہاں نال لگے اساں بھی اوویں چا بنایا. یہ دین نو استہزاء دے ٹھٹھے بناون والی گل ہے. ہن ایمان نال دس دین مذہبی جماعتاں پیش کرن کارٹوناں دی تے اخباراں دے متھے دے اوتے کارٹون بنے ہون مولویاں دے تے مولوی کون نے؟ العلماء ورثۃ الانبیاء. گل سمجھا جی. میں لوکاں دے اعتقاد کے مطابق پہ بولنا. آخر وہ اپنا لیڈر مذہبی رہنما پیشوا سمجھ دیتے ہیں. مذہبی پیشوا نبیاں دے وارث انہاں دے کارٹون بنن اخباراں تے. جے نبیاں دے ہن کافر کی آکھن گے کہ نبیاں دے وارثاں دی دین بیان کرن والے دی اگر تصویر کارٹون دی بن سکتی ہے تو پھر نبی دی کیوں نہیں بن سکتی؟ جیڑی قوم دے اندر علماء دی عزت وقار نہ ہوے توہین ہوے جدو دین والے دی توہین ہوے گی تو پھر نبیاں دی توہین کیویں نہ ہوے؟ گل نہیں سمجھ لگی. توجہ نہیں فرمائی. حالے کافر آکھے گا مینوں تساں ہی دلیر کیتا ہے تساں خود گستاخیاں کرنے والے تواڈے عالماں دے کارٹون تواڈے مبلغاں دے کارٹون جے میں نبی دا بنا لیا کی معلوم ہویا اساں او خبیث بن گئے جنہاں ہاتھ نال نبی دی بے عزتی توہین دے سلسلے چلوا دیتے نے. توجہ نہیں فرمائی نے.
او مسلمان میں ایک گل کرن لگا کراں بولو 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 ذرا اچھی بولو سبحان اللہ میں ایک گل کرن لگا توجہ کراں گل سن لو میری سمجھ دے مطابق کوئی کافر کسی نبی دا پاٹ ادا کرے کوئی کنجر یا میرے ورگا کوئی نبی دا پاٹ ادا کرے اداکاری کردیا نبی دیا گھر والیاں بناوے کنجریاں گھر والیاں بنن وہ ایک فلم بنا کے پیش کی جائے میں سمجھنا کافراں کمینیاں دا نبیاں تے اہل بیت تے اصحاب نبی دے پاٹ اداکاریاں کرنیاں ادا کرنے ایک کارٹون بناون تو وڈی گستاخی ہے توجہ نہیں فرمائی جی میں چور جاندا ہے کسی دے گھر وٹا سٹدا ہے ویکھاں جاگدا ہے کہ ستا ہے اس کتے دے پترے میں وٹے سٹے نے انہیں آخیا جی میں کنجراں دا کنجر سردار ہو کے تے فلماں بنائی ہیں انہاں آخیا نبی دی سیرت دی فلم ہے تے فلماں گھر چلیاں جی میں کافر نو نبی دا خیال سمجھ سکتے ہیں جس لئے فلم میں چل رہا ہونا ہے کوئی حضرت یوسف بن کے پیا چل رہا ہے کوئی حضرت محمد بن کے پیا چل رہا ہے کوئی کیڑا بن کے پیا چل رہا ہے کوئی اہل بیت بن کے پیا چل رہا ہے کوئی فرشتہ بن کے پیا بخاندا ہے جدوں کتا کافر ویکھیا سو کہ یار انہاں دے مولویاں دے کارٹون میں اخباراں تے بنائے انہاں دے نبیاں دیاں میں فلماں بنائیاں انہاں بڑے شوق نال پیسے بھر بھر کے گھر سجائیاں تے جے میں ہن کارٹون بنا لواں تے انہاں او بھی شوق نال ہی ویکھنے نے توجہ نہیں فرمائی نے میری گل تے ایویں ہے یا نہیں او بولنے نہیں ذرا دسو کافراں نو گستاخی تے دلیر تے اسا کیتی بیٹھے تو پھر یہ ڈرامہ کہدا ہے اگر نبی دے دین دی تبلیغ واسطے ملا مبلغ باندر آنگو کارٹون بن کے نچ رہا ہے تو تبلیغ کرتا ہے نماز پڑھے نماز پڑھے لاکھ دلانت ونا مرادا بےمانا یہ دین پھیلنا ہے کہ جانا ہے وہ کمینیا نماز دے ول دسن دا نام دین نہیں نبی خدا نبی دین دی عظمت اور احترام دل وچ وساون دا نام دین ہے تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید حضور شیر اہل سنت شمشیر بے نیام ترجمان حقیقت مفتی فضل احمد چشتی صاحب حضور قبلہ خواجہ محمد شفیع لجپال مولوی اپنے کارٹون ویکھ کے آپ ہی خوش ہوتے ہیں ہائے ہائے واہ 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 وہ ایمان نال دسیا جی مسلمانوں کسی دی نقل اتارن نال انہوں غصہ لگتا ہے یا خوش ہوتا ہے بولو تے نقل بھی اتارنی ایڈے گندے طریقے اور انداز نال
کہ مولوی دی لت اوتھے پئی کارٹون جو بننا ایک لت کھوتے ریڑے تے ایک لت گڈی دے پئی ہے لک مولوی دا لبدا کوئی نہیں سری ایڈی بڑائی اور ہے کون قائد ملت پگڑا خدا دا پونے یہ قائدین دا حشر ایویں ہوندا ہے ہائے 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 اے میرے ربا او میں اس قوم دیاں حماقتاں خباستاں اور جہالتاں کیڑیاں کیڑیاں کھولاں سچ کہہ گیا ساڈا اقبال کہندا تھا جو ناخوب بتدریج وہی خوب ہوا تھا جو ناخوب بتدریج وہی خوب ہوا کہ غلامی میں بدل جاتا ہے قوموں کا ضمیر وہ کوئی سر لگی نے کوئی نہ حقیقت دے پردے پھڑے دے محمد حقیقت دے پردے پھڑے دے محمد محمدی غلاماں دا ایہی کام ہوندا ہے حقیقت نو پھاڑ پردے پھاڑ کے سامنے حقیقت ننگی کر کے لوکاں دے اگے رکھ دیندے نے تے امت مصطفیٰ نو پتہ لگ جاندا ہے حقیقت ہوندی کی بولو دسو میں پوچھتا ہوں ہماری فقہ کہے فقہ عالم دی جتی نو جتڑی آکھن والا کافر ہو جاندا ہے کیوں عالم نبی ہے بولو عالم دی جتی نو جتڑی آکھے جتڑی تے فقہا لکھتے ہیں کافر ہو جاتا استہزاء دین دا تحقیر دین استہانت دین ہے اگر اس کی نیت یہ ہوئی ہے کہ او دی جتی دی توہین تے جتی نو جتری آکھن نال کافر ہو جاندا ہے تے ملا نو باندر بنان والا ذرا بولو تے صحیح کسے ڈرامے باز دے اگے میری گل رکھی اگر سپ نہ سونگ جاوے انہوں تے مڑ آکھی کی وجہ اور ادھر دیکھے جب کافر تعلیم کے نام پر یہ اگلی گل ہے میری کافر تعلیم دے نام تے تاریخ دے نام تے تاریخ دے نام تے کافر اگر پہلا انسان لنگور بتا سکتا ہے تے لنگور دیاں شکلاں ون سونیاں بنا کے تے کتاباں وچ پڑھا سکدا ہے تے لیا سکدا ہے تے اوہی کافر نبیاں دا کارٹون کیوں نہیں بنا سکدا وہی مری قوم ایمان نال ایویں سنگ پاڑ پاڑ کے اسی مر گئے ہاں پر گل ٹھیک ہے پتھر دے پانی پاؤ تے کیڑا سبزہ اگ پینا جا سکتی ہے نبیاں نو پاکاں نو انساناں نو لنگوراں دی نسل آکھیا جا سکتا ہے وہ کوئی حرج نہیں وہ خارج ہو رہی ہے وہ تاریخ ہے وہ تعلیم ہے وہ روشنی ہے جے ہالینڈ وچ بیٹھ کے کافر کارٹون بناون دا دعویٰ کیتا ہے وہ توہین کر رہا ہے یہ